السلام علیکم سائیں، ساریاں تو پہلے نا ساریاں بھراویں کو سلام تھی گیا پرے واسطے مختلف ولاگ بنے نے ماشاءاللہ اج دا بہت خوبصورت ولاگ مسجد نبوی دے وچ ماشاءاللہ ڈدے پیو سو خوبصورت نظارے ماشاءاللہ ماشاءاللہ اساں جمعہ پڑھن واسطے گئے ہیں تلے تبوں رشا اوتے ہن سیڑھیاں دے ذریعے جڑا نا اوتے سفر کریندے پے ہیں بھی اوتے جڑا نا جمعہ نماز ادا کرے سو اے اوتے پوجے ہیں سی اج بہت ہی خوبصورت موسم ہے ماشاءاللہ دھوپ تا محسوس ہی کنا تھیندی بھی بالکل چھائیں چھائیں مطلب جھڑ جے رہنا بہت خوبصورت طریقے دا بڑیا کھڑا ہے بہت سونا جھڑ ہے اج سائیں سونا شہر تے ماشاءاللہ سونا موسم ہے سبحان اللہ سائیں ایتھا کر اپنا کیا ہی بات ہے ماشاءاللہ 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 پوری دنیا تو مسلمان جے رہنا عبادت واسطے اندن ماشاءاللہ زمزم پانی بھی پیتے سے حکیم کلو کچھ کی ہے نظر ہے دھوپ تے نہیں بانا دھوپ تے بانا ہے حکیم تے ہی دائے ہوئے دھوپ تے نا دھوپ تے نہیں بانا تعال هنا احسن اج بہت تعداد نال عوام جرا نا عمرے دا بہت زیادہ رش ہے اج کل عمرے تے بہت لوگ اندے پن نا حرم شریف دے وچ بہت ہی زیادہ تعداد نال عوام ائی اے دیکھو جو امام صاحب دے اگو مین گیٹیں تک بھی عوام ہاوے پئی اتنا زیادہ عوام ائی بھی اگو بہ کے نماز پڑھن اد نماز جائز نہیں تھیندی امام دے اگو پڑھ کے بہ کے نماز پڑھو نا ولا کوشش کیتی ہے بھی مجبوراً ول چھت تے آونا پے گیا تا ماشاءاللہ اتا جمعہ نماز پڑھ دے ہیں تے اج دا ولاگ جڑا نا ماشاءاللہ ماشاءاللہ بہت سونا ہے بہت خوبصورت ولاگ ہے سی این کلو بیا خوبصورت ولاگ تے ساڈے نظریں تے بیا کوئی کنی نہ سی مسجد نبوی دے وچ بہت سونا ولاگ ہے بہت خوبصورت موسم ماشاءاللہ بہت خوبصورت موسم بنیا گڑے سی ایڈے دے پیو سو بہت بادل ہی بادل نہار پاسوں ٹھنڈک بڑی کڑی ہے ماشاءاللہ بارہ ساڑھے گیارہ بارہ دا ٹائم ہے ویسے ہوں اپنا اذان تھی ہے نماز پڑھتے ہیں ول نماز تو بعد جے رہنا باقی ولاگ سٹارٹ کرے سوں شہر مدینے رہن والیا تیرے میں غلاماں دا غلام ہاں تیرے میں غلاماں دا غلام ہاں ماشاءاللہ سی نماز دا ٹائم تھی گیا اذان تھی پھر نماز پڑھتے ہیں اتو بعد جے رہنا ول ولاگ سٹارٹ کریندے ہیں تہاڈے نال تلے پتھر کتنا ٹھڈا ہے سی تلے بہت ٹھڈا ہے بہت ٹھڈا پتھر ہے ماشاءاللہ یہ دیکھو دھوپ دے وچ کھڑے ہیں باہر لیکن کتنا ٹھنڈک محسوس تھی دیا تلے بہت کیویں برف تر ٹھنڈا ہے بالکل دنیا دا قیمتی پتھر ہے دنیا دا قیمتی ترین پتھر ہے بالکل دنیا دا نایاب خانہ کعبہ دے وچ مسجد نبوی دے سین دے وچ خانہ کعبہ تے مسجد نبوی دے سین دے وچ جڑا پتھر لگا ہے دنیا دا نایاب ترین پتھر ہے اچھا ماشاءاللہ کیسا الحمدللہ نا فوت ماشاءاللہ
ما شاء الله سي جھوڑ بڑیا ہے بہت خوبصورت ماحول ہے سی مسجد نبوی دے وچ ما شاء الله ما شاء الله ما شاء الله سی نماز پڑھ گئی دی نماز جمعہ تو بعد جے رہنا بہت خوبصورت سین ہے ویڈے تے پیو سو جھوڑ بن گئے نا بہت زیادہ تا سارے لوگ ما شاء الله مسجد نبوی دے سین دے اوتے دے دے پیو سو ہر کوئی اپنا کوئی فوٹو بنیندا پے کوئی ویڈیو بنیندا پے ماشاءاللہ سبحان اللہ سیں زم زم پانی پینے ہندے نال جے رہنا سبحان اللہ سیں ہر بیماری دا علاج ہے سیں شفائے دوجی دفعہ پانی پیندے پے ماشاءاللہ مسجد نبوی جاوے تے بندہ زم زم نہ پیوے اے تھی سکدے سیں زم زم پانی پینے ماشاءاللہ ہن اج دا ولاگ جے رہنا تو آ کو امید کرے نو بہت اچھا لگا او سی کیوں جو اج بہت ہی زیادہ رش ہا مسجد نبوی دے وچ اتنا تعداد نال عوام ہے نا تلے تے سکو بالکل جا کا نہیں ملدی جا ملدی وی ائی تا امام صاحب دے اگوں ملدی جا اڈے تے پسو کتنا بہت زیادہ تعداد نال عوام ائی سی اج مسجد نبوی دے وچ جی اسیں دے دے پیو سو بہت زیادہ رش ہے سی بہت ہی زیادہ رش اج ماشاءاللہ ماشاءاللہ عوام دا سمندر آ مسجد نبوی دے وچ چھت تے وی فل عوام ائی تلے وی فل عوام ائی اج دی ویڈیو دا ایتھے اینڈ کرنے ہیں ملدے ہیں تو اکو ایک نویں ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ